واہ جی جویں سجدی شویر حقے علی حقیقت چ ڈھیر حقے جویں سجدی شویر حقے میرا ممبر بالکل فیضان صاحب حیدر تے پھر حیدر ہے جویں سجدی شویر حقے علی حقیقت چ ڈھیر حقے حسینہ تو ود حسین علی ہے یقین علی یہ امی علی یہ اما علی یہ اساں غریباں دی چھاں علی ہے علی دے رتبے تو حرف بن دے نے علی دے خطبے تو شرف بن دے نے سونے محمد دی سونی مندری دا نگ علی ہے اساں فقیراں لی پگ علی ہے اساں فقیراں دی پگ علی پہلی مرتبہ کیونکہ جتھے چشتی قادری ساؤنڈ ہوئے تو میرا دل کردا ہے کہ جتھے انہاں پڑھا چھڑنا ہے پنجاب میں کسی نے بھی نہیں پڑھا چھڑنا انہوں نے سارے پتہ ہے لو جی ایس ایم سٹوڈیو یقیناً بڑی یقین جتھے ہوئے پھر اتھے دل کردا ہے کہ نواں کلام پڑھیا جائے پہلی مرتبہ کوشش کر رہے ہیں جی حسن بھائی بلکہ کامران بھائی بسم اللہ تسی ذرا تھوڑی جواب دو میں اچھا سبحان اللہ چلو نعرہ حیدری آئیے جی آغاز کر رہے جی بالکل خوبصورت انداز نال آباد دمادم آدم کے شہرگ میں علی تن تن میں علی لفظوں میں علی نبضوں میں علی سانسوں میں علی دھڑکن میں علی اشکوں میں علی آہوں میں علی پلکوں میں علی عقین میں علی دریا میں علی موجوں میں علی بادل میں علی ساون میں علی سرمست پون رمجم میں علی بجلی میں علی خرمن میں علی جرنوں کی چمکتی آنکھوں میں تاروں کے بھرے آنگن میں علی شہروں کی چھلکی شورس میں چپ چاپ دھڑکتے بن میں علی احساس کی ہریالی علی ایمان کے ہر گلشن میں علی پاتال کی پہلے تحت نشان افلاق مقبقین میں علی یاسین کی نور گواہی دے تاہا کس جلدسین میں علی ولیاں دا ہے سردار علی حقدہ ہے پہرے دار علی نیزے دے قرآن پڑھ چھڑیا ہوویتے ہے دیدار علی آقا دا فیضان علی ہے ولیاں دا سلطان علی ہے حق سجدی پہچان علی ہے محمدی ہے جان علی زہرا پاک زندہ سائن پاک نبی دامان علی میں جیواں اس دا مولا آقا دا فرمان علی یہ سونے سورج موڑ کے دس کتنا عالی شان علی یہ شانہ تیری خود رب سود جسدہ وچ قرآن علی ایکان علی ایمان علی سلطان علی میجان علی کولین علی کے قدموں میں دارین علی کے قدموں میں سلطین علی کے قدموں میں عزت بھی علی کے قدموں میں عظمت بھی علی کے قدموں میں طاقت بھی علی کے قدموں میں قوت بھی علی کے قدموں میں حکمت بھی علی کے قدموں میں روح حیات علی پروانہ کل اشراق علی کلیوں کے چٹک میں علی علی دالی کے چھک میں علی علی دونوں کی مہک میں علی علی امید علی تائید علی ہر مستقبل کی عید علی حامد حماد حمید علی وقاب علی رشید علی داروں میں علی پیاروں میں علی قرآن کرے پاروں میں علی ہر مومن کے ناروں میں علی نوری بھی علی انور بھی علی ناظر بھی علی ناظر بھی علی ہر وقفی بات میں علی علی بادل کے برسات علی کلیوں کے چک میں علی علی دالی کے چک میں علی علی پھولوں کی مہک میں علی علی امید علی دائید علی ہر مستقبل کی عید علی حامد حماد حمید علی مہتاب علی رشید علی داروں میں علی پیاروں میں علی قرآن کرے پاروں میں علی ہر مومن کے ناروں میں علی نوری بھی علی انور بھی علی حاضر بھی علی ناظر بھی علی ہر وقفی بات میں علی علی بادل کی برسات علی کلیوں کے چک میں علی علی ڈالی کے چھک میں علی علی پھولوں کی مہک میں علی علی امید علی دائید علی ہر مستقبل کی عید علی حامد حماد حمید علی مہتاب علی خورشید علی داروں میں علی پیاروں میں علی قرآن علی پاروں میں علی ہر مومن کے ناروں میں علی من کنتو مولا ولیاں دا سردار علی یہ حق دا پہرے دار علی یہ ولیاں دا سردار علی یہ حق دا پہرے دار علی نیزے تے قرآن کے پڑھیا اووی تے دلدار علی شہر علم دا بوا جیڑا مدنی دا حبدار علی یہ پاکل آنکھے دکیا نا حیبت دا کردار علی یہ کعبے دی وچ پاک بلال با عظمت میں یار علی یہ مومن دی پہچان میں دستا اس دا چین قرار علی جیندی جید بھی این عباد او مٹھا
عمر صدیق عثمان غنی دا یارو فیصل دار علی اے ساسا وارا پاک علی تو مدنی دا بھی پیار علی وچ مشکل دے چکر وچ مشکل دے چکر سڑگے وچ مشکل دے چکر سڑگے کردہ بیڑے پار علی اے منکر دی پہچان ہو ویسی گج وج نارا مار علی اے منکر دی پہچان ہو ویسی گج وج نارا مار علی دوزخ دا تو ڈرنی مینوں میرا بیگم خار علی یہ دوزخ دا گرمی مینوں میرا بیگم خار علی حق ازل تو جیندے والے حق ازل تو جیندے والے سونا ہو سچیار علی یہ بغض ہے جس دا عقد و زخدی بغض ہے جس دا عقد و زخدی سجدہ او سالار علی دین اسلام دین اسلام دا محشر تائیں دین اسلام دا محشر تائیں کتا قائم وقار علی جس دے ناتوں منکر کم دیں جس دے ناتوں منکر کم دیں حق دے یو تلوار علی آپ قرآن تو پڑھ لے چلیا آپ قرآن تو پڑھ لے چلیا آپ قرآن تو پڑھ لے چلیا پاک صدیق دا یار علی پاک صدیق دا یار علی آپ قرآن تو پڑھ لے چلیا آپ قرآن تو پڑھ لے چلیا آپ قرآن تو پڑھ لے چلیا پاک صدیق دا یار علی جیندی خاطر سورج پلٹے جیندی خاطر سورج پلٹے او صاحب کردار علی جیندی خاطر سورج پلٹے او صاحب کردار علی دساں خون غدیر نبی دشیا خون غدیر نبی میرا تے شاہکار علی گھٹی پاک زبانوں لے کے گھٹی پاک زبانوں گھٹی پاک زبانوں لے کے لاج رکھی سرکار علی جس دی شان چ پاک آیات جس دی شان چ پاک آیات جس دی شان پاک آیات او مرکز انوار علی تاج شاہ جس دے سر تے تاج شاہ جس دے سر تے خوب دام نار علی سارے سر میں دکھاؤ پاک بطول دے سر دا ساجے پاک بطول دے سر دا ساجے پاک بطول دے سر دا ساجے اچھا اجمع یار علی بابر بھائی مدنی دے اصحاب وچوں بھی مدنی دے اصحاب وچوں بھی مدنی دے اصحاب وچوں بھی سلونی دا دعویدار علی پنجاں وچ بھی شامل کیسر پنجاں وچ بھی شامل کیسر پنجاں وچ بھی شامل کیسر چاراں دا چمکار علی من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا میرے نبی نے بولا او بھائی جشن ہے جشن دونوں ہاتھ اٹھاؤ اگر علی پاک دے ملنگ بن کے بیٹھے ہو تو پھر دونوں ہاتھ اٹھا کے بولو اللہ سنے جرا پیر علی دے نام سے ہاتھ اٹھائے اگلا 6 جنوری آئے او دا ہاتھ خانہ کعبہ شریف نو لگ جائے جڑا ہاتھ اٹھا کے بولے من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا میرے نبی نے بولا میں جس کا مولا علی جس کا مولا صدیق دا بیلی صدیق دا بیلی عمر دا پیارا عثمان دا تارا سلطان دا پیارا ہے قادری نارا ہے لالی نارا ہے ساڈا نارا اب سارے بولو من گھر کو سنا دو من گھر کو سنا دو من گھر کو بتا دو جنت کی بھنکی ہے کہاں بڑے پیارے رانے ہے ساڈی چیتے جانے ہے آیت پڑھ بہلے والے آیت پڑھ بہلے والے پاک نبی جانے والا ہے پتر وارے یار دے ناتوں پتر وارے یار دے ناتوں کربل وچ پتر وارے دین دے ناتوں پتر وارے دین دے ناتوں دین دے او سلطان والا ہے مومن کون منافق کون مومن کون ایتھے مومن کون پانچ بتاتی ہیں پنجتن پاک کے آگے ہاتھ کرو جیڑا بندہ آندہ کہ میں اپنی محنت نہ کھانا وہ بندہ ہاتھ نہ چاہے لوڑی کوئی نہیں
जेड़ा बंदा कहता ना कि मैं पैंतन पाक सदका खाना, वो बंदा आखिरी बारी हाथ उठा के बोलेगा पैंतन पाक ने वार साढ़े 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 साड़ी ये जाने बोलो सीखा उत्ते मक्खन पकाउणा डाडा औखा कम ने सीखा उत्ते मक्खन पकाउणा डाडा औखा कम ने बछड़े दे के दीन बचाउणा सखी हुसैन दा काम है बोलो है अल्लाह पाक तुहानू हमेशा सलामत रखे, दराइन दी खुशियां अता फरमाए। मेरे बहुत ही प्यारे भाई जनाबे मुहतरम मकाम इज्जत माब भाई हैदर अली कादरी सियालकोटी साहब आप तशरीफ ले आएंगे, पाका के खूबसूरत बारगाह के अंदर खूबसूरत हाज़िरी पेश फरमाएंगे। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी। ये पहली मरतबा ही अज बिल्कुल पहली मरतबा पढ़िया है। अच्छा जी इंशाअल्लाह अल्लाह पाक खैर फरमाए, कोई कमी बेशी रह गई हो